تو جو حکم کیتے تو میں آیتی اس ذکر پاک دا آغاز نہج البلاغہ مفتی جعفر حسین دیاں 2:17 تو شروع کرنا چاہندے میں بسم اللہ کرا سائیں شیعہ قوم دے نزدیک قرآن تو بعد اگر کوئی کتاب ہے تو وہ نہج البلاغہ ہے۔ حضرت آدم علیہ السلام تو گھن کے جناب عیسیٰ تک تمام نبیان دے سمجھاون دا طریقہ تے انداز الگ ہے۔ میرے مولا علی علیہ السلام دے سمجھاون دا انداز کچھ الگ ہے۔ آدم تو گھن کے عیسیٰ تک سارے نبیان دے سمجھاون دا انداز الگ ہے۔ مولا علی علیہ السلام دے سمجھاون دا طریقہ تے انداز پچھکی میں جناب علی ابن ابی طالب قبرستان اچ کھڑ کے گل مردیاں نال پہ کر دن سمجھیں دے اساں جیندیاں کو پہیں۔ میں بسم اللہ کر رہا گل کہیں دے نال پہ کریں دن مردیاں نال سمجھیں دے کہہ کو پہیں اساں جیندیاں کو دو قبران دے درمیان آکے حسنین دا بابا کھڑا ہو گیا۔ اصلاح گاہ ہے مجلس حسین کچھ حاصل کرن دا نہ ہے مجلس حسین۔ جتنے میرے جوان بھرا تشریف فرمائے نوکر سمجھو تمہاری مرضی، مظلوم دا ذاکر سمجھو تمہاری مرضی، مہمان سمجھو تمہاری مرضی۔ ہی قبر دے پاس دیکھ کے امیر المومنین پہ فرمائن او قبر دے وچ سمن آلا، قبر دے وچ تیرے نال جو کچھ ہوندا پیے میں علی جانتا تو قبر دے وچ سن میں تو باہر دی پہلی خبر دسنا ہے۔ حضرت پہ فرمائن دنیا تے رہ کے رشتہ دار بھرا پڑوسی دا حق مار کے جائیداد نامے بنا آیا، قبر جو بہرا تیرے مر ونجن تو بعد غیر استعمال پہ کریں دیں۔ میں بسم اللہ کرا صحیح پہ فرمائن او غیر استعمال پہ کریں۔ اس علاقے والے اگلی 70 تے حضرت کمال کر چھوڑی۔ جتنے میرے جوان بھرا بیٹھے ہو جملہ توڑے واسطے امیر المومنین قبر دے پاس دیکھ کے پہ فرمائن او قبر دے وچ سمن آلا دنیا تے رہ کے جس بیوی دی خاطر ضعیف ماں تے پیو دی عزت نامے کریں دا قبر چو بہرا تیرے مر ونجن تو بعد اگے نکاح کر گئی۔ سی فرمائن جڑا ماں تے پیو دا گستاخ ہے واجب الجہنم ہے۔ میرا محترم کوشش کی تھی کر اگر تیرے گھر تیری ماں موجود ہے تیرا باپ موجود ہے تو اس دی عزت کر۔ سی فرمائن اگر تیرا ماں پیو کافر ہے وقت ویتے دیتے تعظیم واجب ہے۔ چھٹے امام دے ہاتھ ہوتے ایک یمن دے یہودی کلمہ پڑھیا مسلمان ہو گیا ماں پیو گوئے کافر ہے۔ جڑن گھر گئے ماں تے پیو کو پتہ لگے سارا پتر مسلمان ہو گئے ماں تے پتر پیو رل کے اس کو مارے ہیں گھروں کٹ چھوڑے۔ شیعہ سنی حضرات جڑن گھروں کٹانے کچھ عرصے بعد واپس مدینے مولا دے کولا کے قدمہ تے ہاتھ لا کے جڑن دا میں کلمہ پڑھے تے مسلمان ہویا میں کو ماں تے پیو نہیں دیکھ سکتا۔ آقا میں کدے ونیا دساں امام کیڑا جواب دیتا ہے۔ حضرت اس دے پاسے دیکھ کے پہ فرمائن اتھو واپس یمن اپنے گھر لگا ون گھر ون کے اپنے ماں تے پیو دی خدمت اضافہ کر چھوڑ سجیندے تراسن مذہب اسلام کیا ہے۔ میں بسم اللہ کہا سجیندے تراسن مذہب اسلام کیا ہے۔ سدھا مدینے چو یمن ماں پیو برا بھلا کے خاموش ہو جا کھانا نہ دیویں بکھا سونپ ہوئے ماں پیو کو کچھ نہ آکھے مارن چپ کر کے گھر چھوڑ ونجے ماں پیو کو کچھ نہ یادا ماڑی آلے ہو صاحب کتاب آدھے جڑن 3 مہینے گزرن نا 3 مہینہ بعد جملہ گاؤں نہ سنے میں کہ حاصل کرن دنا ہے مجلس حسین 3 مہینہ بعد ماں تے پیو رال کے پتر دا ہاتھ پکڑے اپنے سامنے بلایا نے صاحب کتاب آدھے پیو چمے پتر دا سجا رخسار ماں چمے پتر دا کھبا رخسار تے مو چم کے آدھن وانسا کو اس دی زیارت کروا جس تے کو انسان بنائے۔ میں بسم اللہ کرنا سکتا
میں بسم اللہ کروں اس ہستی دا نام ہے امام جعفر صادق علیہ السلام میں بسم اللہ کروں کوشش کیتی کر اپنی زندگی میں گزار جی میں تیرے امام چاہتے ہیں یہ ہاتھ ہے یہ تیرا اٹھے تڑا جدا تیرا نبی مصطفیٰ چاہوے یہ زبان بولے تڑا جدا تیرے ہاتھی چاہوے یہ آنکھ دیکھے تڑا جدا تیرا رسول چاہوے ودبا حسیت طالب علموں کے پوری ذمہ واری نال پیادا جنت تیری طلبگار ہو سی تو جنت طلبگار نہ ہو سی موت حق کی ہک دیاڑے آمنی کوشش کیسی کرو ہک دوجے کو معاف کرن دی موت حق کی اور موت شے ایسی ہے جنن انسان دے سامنے آوے انسان گھبرا ویندے جناب آدم علیہ السلام دے سامنے موت آئیے تفسیر قرآن آتی ہے جناب آدم علیہ السلام ڈر گئے مقبول اپنے زمین میں لکھا ہے جو اللہ دی ذات کو لو جناب آدم دوبارہ زندگی طلب کی تھی 2500 سال بعد نوح دے سامنے موت آئیے جناب نوح ڈر گئے ابراہیم دے سامنے موت آئی جناب ابراہیم ڈر گئے جناب یعقوب دے سامنے موت ہر نبی ڈر گئے وقت حکم توحید آسی ملک الموت جی مالک جبرائیل کو موت دے کہ کو فرشتہ دا سردار ڈر ویسی مالک میڈے تے بھی موت فرمایا موت وقت حکم آسی موت جی مالک ہن ملک الموت کو موت دے ماڑی آلیوں کائنات دیاں روحاں کڑھن والا گھبرا ویسی مالک میرے تے بھی موت خالق دی آواز آسی میری ذات دا فیصلے میری ذات دے علاوہ دنیا تے رانا کچھ نہیں ود حکم آسی موت او بسم اللہ بلکہ موت تے موت آسی ود حکم توحید آسی امر موت کو موت دے جنن موت اتے موت آسی بذات خود موت گھبرا ویسی جناب آدم ڈر گئے 2500 سال بعد جناب نوح ڈر گئے ہر نبی ڈر گیا بذات خود موت ڈر گئی جنن موت اتے موت آئیے میں نے رب کعبہ دی قسم ہر نبی ڈریا موت ڈر گئی لیکن ہیک ہستی ہے 19 رمضان جنن حسنین دے بابے دے سامنے موت آئیے موت دی آنکھیچ آنکھ پا کے علی ابن ابی طالب پہ فرمائیں رب کعبہ دی قسم آج علی کامیاب ہو میں بسم اللہ کر رب کعبہ دی قسم حضرت پہ فرمائیں کوئی ڈر نہیں موت میں علی اتے آوے یا میں علی موت اتے جاؤں کہ بندے تا پوچھیا سائیں تواڈے نزدیک موت کیا ہے فرمایا میں علی تے نزدیک موت شہد تو مٹھی ہے حضرت فرمائیں میں علی کو موت نال ایویں پیار ہے جی میں 2 ماہ دے بچے کو اپنی ماں نال پیار ہے کوشش کر اس موت تو پہلے توبہ دا دروازہ کھلا ہے اس دی ذات کو توبہ کر خوش نصیب ہے جو اللہ دی ذات نے مصطفیٰ جیسا نبی عطا کیتا ہے یہ دنیا امتحان ہے سورہ بقرہ پارہ نمبر 2 بس میں چھوڑ دیتے نہیں سورہ بقرہ پارہ نمبر 2 اللہ قرآن دے وچادہ پیا میرا بندہ میں تے کو ازمیساں جتنے میرے سننی احباب شیعہ حضرات تشریف فرماؤ سب تو پہلے قرآن دے اللہ دی ذات نے جناب آدم نبی دا امتحان کیتا حابیل تے قابیل دے قتل رننے جناب آدم آواز توحید یہ بس آدم تیرا سفر مک گیا میری ذات دے پرچے نہیں مکے سفر تو مراد امتحان مک گیا میری ذات دے پرچے نہیں مکے ود کمرے امتحان اچ قرآن دے اللہ دی ذات نے نوح نبی کو بلایا جنن پتر ڈوبن لگے تے التجا کی تیس مالک بچا چا آواز توحید یہ بس نوح تیرا سفر مک گیا میری ذات دے پرچے نہیں مکے ود کمرے امتحان اچ قرآن دے اللہ دی ذات نے جناب ابراہیم نبی کو بلایا جنن پتر کو ذبح کرن لگے
تفسیر قرآن آتی ہے جناب ابراہیم پٹی گھن کے اپنی اکھاں تے بدیے جنہاں اکھاں تے پٹی آئی آواز توحید ہے بس ابراہیم تیرا سفر مک گیا میری ذات تے پرچے نہیں مکے وقت کمرہ امتحان قرآن دے اللہ دی ذات نے جناب یعقوب نبی کو بلھایا یوسف دی جدائی بھی رننے اللہ دا نبی قرآن دے اتنا رننے جو اکھیاں دی بنائی مک گئی آواز توحید ہے بس یعقوب تیرا سفر مک گیا میری ذات تے پرچے نہیں مکے وقت کمرہ امتحان قرآن دے اللہ دی ذات نے جناب ایوب نبی کو بلھایا جڑا تمام نبیاں دے وچوں صابر نبی مشہور ہے کڈن بل ہے اس امتحان جنہاں لوگا نہ یا کبھی بھی کچھ سار دے سنہری وال دکھا جتنی صابر رہی سجدے دے بھی سر رکھ کیا دے مالک اس تو پہلے میں ایوب کو موت چلے پڑھ تفسیراں پوچھو اپنے اپنے پسندیدہ علماء کو میرے سنی حضرات بھرا میرے شیعہ بھرا پوچھو اپنے اپنے پسندیدہ علماء کو آدم دا سفر مک گیا نوح دا سفر مک گیا جناب ابراہیم دا سفر مک گیا جناب یعقوب دا سفر مک گیا جناب ایوب دا سفر مک گیا اللہ دی ذات دے پرچے نہ مکے میں نے حسین دی عزت دی قسمیں کربلا دے بھی جو اس دے پرچے مک گئے حسین دا سفر نہ مکیا میں بسم اللہ کراں کسی ویلے اکبر دی لاش ہاں اللہ کیا دے ہون نسانا میرے تے راضی ہے میں بسم اللہ کراں کسی ویلے عباس پھرا دے بازو ہاں اللہ کیا دے ہون نسا میرے تے راضی ہے میں بسم اللہ کراں کسی ویلے یتیم بھتریجے دی لاش دے ٹکڑے چن چن کے ابائی رکھ کیا دے ہون نسا میرے تے راضی ہیں علامہ علی نکی نکن صاحب دا جملے او فرمائنے جنہنے چاہیے نا حسین علی اصغر دی لاش اس ویلے حاطف غیب جو آواز ہے حسین بس کر میں راضی ہوں مانگ نہ قربانیاں دے بدلے میں نہ قربانیاں دے بدلے تین کے دے وہاں علامہ علی نکی نکن صاحب آتے اصغر دی لاش رکھس کرم زمین تے رکھ کے تے آسمان علی پاس منہ کر کے دے مالک حسین تیرا محب ہے مزدور کوئی نہیں ماں حسین دی راضی سید عائشہ تو نے کسی دا موت آئے نہ کرے انہاں جملہ دا صدقہ مالک عبدالقیوم دے درجات بلند فرماوے مالک حاضرین دے گناہ معاف فرماوے مالک تو دیا زندگیاں دراز فرماوے مالک انہاں کو صبر جمیل عطا فرماوے مالک میں تیرے نال مزدوری نہیں کی تھی میں تیرے نال محبت کی تھی میں بسم اللہ کراں کربلا دی سرزمین تے اکبر جیسا پتر مرا کے عباس جیسا پھرا مرا کے امیر قاسم جیسا بھتریجہ مرا کے مطمئن بیٹھی کربلا دی سرزمین تے یہ جملہ سننے آقا در بندی دے ابلیس کربلا دی سرزمین تے آئے آدھے مالک جڑے اے بھرا مرائی بیٹھے پوتر مرائی بیٹھے مہمان مرا کے تیران دن مسلح تے مطمئن بیٹھے یہ کون ہے آواز توحید یہ میرا عاشق ہے اچھا ہے مالک یہ تیرا عاشق ہے تو اس تے گرمی پا سکتا ہے آواز توحید یہ ابلیس کتنی ابلیس آتے مالک 70 آنکھ یہ جتنے جوان حضرات تشریف فرماؤ کالج یونیورسٹی بنانا لے سائنسدان ایک شیشہ ایجاد کیتا ہے وہ شیشہ رکھو نا سورج دے سامنے ہوئے کاغذ تھوڑی دیر رکھن تو بعد اس کاغذ نو اگ لگ لیتی ہے سائنس دی دنیا دے وچوں شیشہ کیڑا کام کرتا ہے وہ سورج دیاں دو کرنا اکٹھیاں کر کے اپنے اندر جو گزارتا ہے ماڑی والے وہ دو کرنا گزر دین کربلا دے وچ کھلیے 70 اکھ جدن 70 اکھ دی گرمی حسین دے وجود تے آئیے نا میں بسم اللہ کراں میں اکبر دا منہ چومے اس تے آسمان والے پاسے منہ کر کے دے مالک اے گرمی اکبر دے سیک تو ود کوئی نہیں ماں حسین دی راضی ہوئی میں بسم اللہ کراں سید عائشہ تو کسی دا محتاج نہ کرے مالک گرمی اکبر دے سیک تو ود نہیں ہن شبیر سمجھے میں وین دے قریب آواں جو وقت نہیں ہن شبیر سمجھے جو میری نماز دا ویلا قریب ہے مقتل جو اٹھی آ کے خیام دے دروازے تے آ کے دوویں ہاتھ پیشانی تے رکھ کے دے او میریاں بہناں او میریاں دھیاں او میریاں بھرجائیاں او میریاں بھتریجیاں اکبر دے پیو دا آخری سلام ہوئے آخری سلام کر کے ہن شبیر رنے تے رو کیا دے اکبر ریا کوئی نہیں
عباس ریا کوئی نہیں، امیر قاسم ریا کوئی نہیں. آج کوئی ایہو جیوں ہوئے آنا جڑا میں غریب دی غربت تے احسان لاوے آ، جڑا میں نے آخری ویلے گھوڑے تے زین پا دے وے آ. جتنے عباس دے مرید بیٹھے ہو تریچے خیمے چ عباس شبیر ونجن دیکھن تا گھوڑے دے ہوتے زین موجود آئی. تریچے خیام دے وچ ونجن تا گھوڑے تے زین جناب علی اکبر دے بابے سجے ڈٹھے کھبے ڈٹھے تے وقت رو کیا دینے کہیں غریب دی غربت تے احسان لائے. یہ پاسے نالو لاہور دی ملکہ اگے واد کے ہاتھ بان کیا دی میں تیرے نوکر عباس دی بھینا. جڑا کس نہ میں عباس دی بھینا. شبیر رو کیا تے ہے بھین تین کیویں پتا جو گھوڑا تے زینہ کیویں رکھیں دیں. جڑا اکبر دے بابے گل کی تھی اس ویلے بی بی رو کیا دی آقا رواؤ نہیں جڑی رات گزری ہے نا پچھلی میں بیٹھی آمی اپنے خیمے دے وچ میرا بھرا عباس میرے خیام دے وچ ہے گھوڑا بھی موجود ہے زین بھی موجود ہے. میرے پاس دیکھ کیا دے بھین غور نال دے گھوڑا تے زینہ رکھیں دیاں انہن تے لہیں دیاں انہن. میں ہاتھ بن کیا کہ ویر ایک کم جوان کریں دن میں نے کیوں نسینے. اس ویلے اگے بات کے میرے سر تے ہاتھ رکھ کیا دے مان نکر نہ کل میں غازی ہو ساں. میں بسم اللہ کرا سیدہ راضی ہوئی نہ اکبر ہو سی نہ قاسم ہو سی فرزند زہرا کو گھوڑے تزین تو پا دے میں. آقا میں پئیے سردار میں پئیے جنت سردار میں پئیے جن آکس نہ آقا میں پئیے. اس ویلے شبیر شفقت ہاتھ جا کے ایویں بھین دے سر تے رکھ کیا دا پیے بھین تیرا بہوں وڈا احسان ہے. جن لفظ بھین آئے دو قدم پیچھے ہٹ کے تے ایویں ہاتھ بان کے آتی ہے نام مولا میں تے تیری کنیز دی تھی. اس ویلے شبیر نجف والے پاسے منہ کر کے دے بابا علی سمجھ نہیں آندی ان 34 سال بھرا سدیندا رہیا. او آدائی میں نوکر ہاں ان بھین سدینا اے آدھی میں کنیز دی تھی جائے. ہون شبیر گھوڑے دی واگ اچ پائے ہاتھ آقا در بندی آدھے معاشر تائیں مومن رات روے. معاشر تائیں مومن رات روے. حسین بادشاہ دی آخری حقل دا مل نہیں. میرے سنی بھراد جملہ سنن جو شیعہ روندے کیوں ہیں آخری حقل دا مل نہیں. گھوڑے دی واگی ہاتھ پا کے نجف والے پاسے منہ کر کے آدھا پیے بابا علی ہون پوتر غریب ہو گئی ہے. میں بسم اللہ کرنا آ دیکھنا آج میرے گھوڑے دی واگ ہاتھ پاؤن والا کوئی نہیں. یا اتنے تئیں گھوڑے دی واگ دے وچ کہیں مستور دا ہاتھ آیا ہے. آوازاں دے چڑھا بیوا بھر جائی چڑھاوان آئی. ماں حسین دی راضی او جوانو شبیر رو کیا دے کون میرے گھوڑے دی واگ نہ پڑا لی. بی بی یادی وارث دی لاش تے تیر لگے پتر جیندہ ہائی تے لاش تے گھوڑے بھاج گئے. میں قاسم دی ماوا او ماتمی او شبیر رجر نہیں رو کیا دے وڈیاں بن جائیاں ماوا دی جا آنیاں میرے گھوڑے دی واگ چھڑ دے. اگے میں نے اکبر غریب کر گیا ہے غازی میری کمر تروڑ گیا ہے. او ماڑی آلیوں امیر قاسم دی ماں اجا گھوڑے دی واگ چو ہاتھ نہیں کڑیا یا پاس نالو دو ہاتھ واد پائیں نہیں. یبنا زہرا جڑے رات نال پیر بھرے ہوئے نہیں انہاں تلیاں تے راکھا آج میں چڑھاواں. ماں حسین دی راضی شبیر رو کیا دے تو کھوڑے. بی بی آدھیے میں تیری بے اولاد بہن آئے. بی بی آدھیے چھوٹیاں بہنہ کے انہیں نہیں. شبیر آدھے چھوٹیاں بہنہ دیاں دی جاؤ دیئے نا. او جوانو جڑے ویلے دیاں دا نام آئے راج رنی علی دی دی رو کے. بی بی آدھیے وقت ساڑے ویڑے دا نانا محمد بھی توئے بابا علی بھی توئے حسن بھرا بھی توئے ماں زہرا بھی توئے. اسا مدینہ چھوڑے مت تو بچدا ہوئے اسا کربلا آیاں چپ
چپ رہیاں ہیں مت تو بچدا ہوئے چھینو خیمے پٹی گئے اسا چپ رہیاں ہیں مت تو بچدا ہوئے ساتھ میں پانی بند ہوئے غازی آدر یہ لڑن دے اسا چپ رہیاں ہیں مت تو بچدا ہوئے دا محرم دنی چڑھے جے کو 18 سال برکن پلینیاں رہیاں ہیں ان پرچی لگ گئی ہے اسا چپ رہیاں ہیں مت تو بچدا ہوئے دریا دی مانتے غازی دے بازو کلم ہو گئے اسا چپ رہیاں ہیں مت تو بچدا ہوئے اللہ دے نات ہکلا دا رکوان بھین آندی پئیے او ماڑی آلیو علی دی تھی پہلی دفعہ زندگی دے وچ موت سندلا بدے اتھا آئیے جتا غازی عباس دا بچڑا فضل زمین تے بیٹھا آئے ایویں ہاتھ بان کے آدھیے فضل بچڑا میں تین گھوڑا لے دے دیو ان گھوڑے تے چار ستا مدینے میرے نانے دی قبر تے لگوان قبر تے میرا پھرا حنفیہ قرآن بیٹھا پڑھدا ہو سیا حنفیہ کوان کے آنکھ چھوٹی بہن پیا دیئے چل دیا میں غازی کو ہائی بیٹھیاں انہوں نے آنکھ چل دیا میں اقدر مرائی بیٹھیاں راجر نہیں غازی دا بچڑا رو کیا دے سین نہ من گھوڑا دیتے نہ من مدینے بھیجا نہ حنفیہ پھرا بلا غازی دے بچڑے دی وفا سننی ہے بی بی رو کیا دیے فضل بچڑا ود کے کر رہا چھوٹے چھوٹے ہاتھ بن کیا دے ڈاڈے علی علی ذوالفقار میں کو کھنا دے اے 9 لاکھ جانے ماں حسین دی راضی آوازاں دے غازی دا بچڑا فضل جانے دریا دی مانتے عباس دی لاش حل گئی ہے آوازاں دے مربا میرا لائق بچڑا اس ویلے حسین پتری جنوان اللہ کیا دے میں جنگا لڑنیاں ہوئنا میں بہنانو جنگلا چنا لے آواں مکیندہ پیا حسین دا گھوڑا میدان چاہے وہ اس علاقے آلے اور نیام دے وچو تلوار کٹ کے حسین آکھے اللہ اکبر فوجہ نسنا شروع کیتا ہے حسین جنگ بتا کریں دے یا دریا دی مانتے عباس دی لاش حل گئی ہے اکل مار کیا دے یہ جنگ لڑنیاں نہیں توات اکبر کیوں مرائے یہ جنگ لڑنیاں نہیں تا اصغر کیوں مرائے جنگ بتا کریں دا یا حسین دی کنڈو تے ماں دے ہاتھ حال گئے اکل مار کیا دیا حسین دین انتا نہیں بچدا بچڑا تیری نماز دوے لے جنا نماز دا نام آیا او ماتمیوں حسین دے زلجنا اس جگہ تو 70 قدمان دے فاصلے تے من لہا چھوڑ ہر بندے دی اپنی تحقیق ہو سی جنن 70 قدمان دا نام آیا زلجنا ٹوڑتا ٹوڑتا 60 قدمان دے آؤ کے رک گیا حسین دے میں دا قدم اگے لانے اگے کیوں نہیں مہندہ حیوان اپنی زبان دے وچ رو کیا دے مولا میں سجے لگا ویسا کھپے لگا ویسا اکل لکن میں اکھا نہ ویندہ حسین دے کیوں نہیں مہندہ زلجنا رو کیا دے میں اکھا کی میں منجا اتھا آدھ رات لے تیری ماں زہرا زالا نال بہاری دیکھتی رہی ہے میں کو آدھی آئی سنیار میں دے تسے دے لہنا نالی جائے او ماتمی ہو زلجنا سچندہ غدائی یا محمد ابن اشاس اکبر دے بابے نو کانڈا لے پاسو پہلا نیزہ مارے آیا حسین زین تو زمین تے آیا ہے کوئی تلوار مرندہ کوئی نیزہ مرندہ او ماتمی ہو زلجنا آدائی میں گوڑی لینا میری زین تے چڑھا میں پیسہ لینا میری زین تے چڑھا